بے خبر غافل نہ بن، اپنا ٹھکانہ یاد کر، بے خبر غافل نہ بن، اپنا ٹھکانہ یاد کر، نال ماہی دے جو گزر او زمانہ یاد کر۔ اللہ دا قرآن فرماتا ہے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدم من ظهورهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا۔ ایدائی ترجمہ عاشق نے بیان کیتا ہے، نال ماہی دے جو گزر او زمانہ یاد کر، کر کے وعدہ بھول گئے، تو نال اپنے محبوب دے، عالم لاہوت دا وعدہ پرانا یاد کر، عالم لاہوت دا وعدہ پرانا یاد کر، بے خبر غافل نہ بن، اپنا ٹھکانہ یاد کر۔ اور شاعر نے روح اور جسم ایدی مثال بیان کیتی ہے کہ جویں ایک پرندہ پنجرے وچ قید ہوندا نا، اسی طرح ساڈی روح اس جسم وچ قید ہے، اور آخر کار پرندہ بھی کدی نہ کدی آزاد ہو جاندا ہے، اور اے روح نے بھی ایک دن اس پنجرے نو چھڑ جانا ہے، اے جسم خالی رہ جائے گا۔ پردیسی پنچھی اڑا ویسے پنجرا خالی رہ جاسی، پردیسی پنچھی ویسے تے پنجرا خالی رہ جاسی، عارضی گھر چھوڑ دے اصلی گھرانہ یاد کر، عارضی گھر چھوڑ دے اصلی گھرانہ یاد کر، بے خبر غافل نہ بن، اپنا ٹھکانہ یاد کر، اور نال ماہی دے جو گزر او زمانہ یاد کر۔ اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب کبریا شب اسرا دے دلہا
باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ شہنشاہ مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دی اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت واجب الاحترام بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات زوکار اج دا خطبہ جمعۃ المبارک 17 جولائی 2026 بمطابق 2 صفر المظفر 1448 سن ہجری آپ احباب سماعت فرما رہے ہو۔ الحمدللہ ماہ سفر المظفر دا آغاز ہو چکے ہے اور سفر دا مہینہ وہ مہینہ ہے جنوں دین اسلام اور مسلک اہل سنت و جماعت دیاں عظیم شخصیات دنال نسبت حاصل ہے۔ حضور داتا گنج بخش علی حجویری تاجدار ولایت رحمت اللہ تعالی دا عرس مبارک بھی اسے مہینے بچے اور سنیاں دی پہچان امام اہل سنت کشتائے عشق و رسالت مجدد دین و ملت قاطع نجدیت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ دا عرس مبارک بھی سفر المظفر دی 25 تاریخ نو ہے اور اس تو علاوہ بھی بڑے جید اللہ تعالی دے اولیاء کرام نو نسبت حاصل ہے سفر دے مہینے نال۔ تو اس سفر دا مہینہ بھی بابرکت مہینہ ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک ہے چونکہ اج دے دور دے اندر کچھ لوگ غلط چیزاں اپنے ذہن دے وچ بٹھا کے بیٹھے نے۔ بہت سارے ایسے لوگ اور طبقے اس دور دے وچ پائے جاندے نے جڑے معاذ اللہ سفر دے مہینے نو برا بھلا کہندے نے اور سفر دے مہینے نو منحوس مہینہ سمجھدے نے۔ تو یہ بالکل اسلامی نظریہ نہیں، قرآن و سنت دے نال اس نظریے دا اس سوچ دا کوئی تعلق نہیں، یہ صرف اپنی بنائی ہوئی غلط سوچ ہے۔ نبی پاک علیہ السلام نے آج جو تقریباً 1400 سال پہلے اعلان فرمایا اپنے صحابہ دے اندر، چونکہ حضور دی نگاہ نبوت آن والا وقت ویکھ رہی سی کہ کچھ لوگاں نے آ کے سفر دے مہینے دے بارے اپنے عقیدے بنا لینے نے کہ معاذ اللہ غالباً شاید منحوس مہینہ ہے، اے دے وچ لوگ شادی کرنا پسند نہیں کردے، اے دے وچ کاروبار نہیں کردے، کوئی ایسا کم جڑا انہاں واسطے فائدہ مند ہوئے وہ نہیں کردے۔ وجہ کہ اے دے وچ کم کریں گے تے معاذ اللہ پورا نہیں ہوئے گا یا بابرکت نہیں ہوئے گا۔ تو نبی پاک نے صحابہ اکرام وچ فرمایا، صحیح حدیث ہے، آقا فرمایا لا سفرا، نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ سفر دے مہینے وچ کوئی بھی برائی نہیں۔ فرمایا سفر دا مہینہ بھی اونجی اللہ دا بنایا مہینہ جی میں دوجے 11 مہینے اللہ نے پیدا فرمائے نے۔ تو کوئی وقت کوئی مہینہ کوئی دن رات منحوس نہیں ہوندے، منحوس ساڑھے اپنے عمل ہوندے نے، ساڑھیاں اپنیاں برائیاں نے جی دی وجہ تو ساڑھے معاملات خراب ہو جاندے نے۔ ورنہ اللہ دا بنایا کوئی دن، اللہ دا بنایا کوئی مہینہ، اللہ دا بنایا کوئی بھی وقت اور ایک منٹ اے بے برکت نہیں با برکت ہے۔ اگر کوئی کوتاہی اور کمی ہے بے برکتی دی وجہ ہے وہ ساڑھے اپنے کیتے ہوئے اعمال۔ تو حضرات زوکار سفر دا مہینہ اے عظمت والا مہینہ ہے۔ آج 2 سفر المظفر ہے اور آج دا جڑا خطبہ جمعہ آپ احباب سماعت کرو گے، میں جڑی آیت مبارکہ خطبہ وچ پڑھی ہے فکر آخرت دے حوالے دے نال وہ میں آپ نے سامنے تلاوت کی تھی۔ رب کائنات نے قرآن مجید دے 4 پارے دے اندر سورہ آل عمران دے وچ ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ پاک نے فرمایا اے ایمان والو اللہ سے ڈرو،
ایسے ڈرو جیسے اللہ سے ڈرنے کا حق ہے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ اور تم نہ مرنا مگر کہ مسلمان ہونے کی حالت میں یعنی اللہ تبارک و تعالیٰ فرما رہا ہے کہ مسلمانوں اللہ کو انج ڈریا کرو جی میں اللہ کو ڈرن دا حق ہے اور فرمایا کہ مرنا تے سارے آنے میں لیکن کسے کافر ہو کے مرنا ہے کسے مرتد ہو کے مرنا ہے تسی دنیا تو جاؤ تے مسلمان ہو کے جایا جے ایمان سینے وچ لے کے جایا جے کیونکہ جدے سینے وچ ایمان ہوئے گا قیامت والے دن او دی بخشش ضرور ہو جائے گی حضرات زوکار میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں ہن اللہ تبارک و تعالی دے کولوں جڑا ڈرنے دا حق ہے کیا اسی یہ حق ادا کر رہے ہیں اس حوالے دے نال انشاءاللہ کچھ روایتاں دے وچوں قرآن دیاں آیتاں دے وچوں میں آپ دے سامنے کچھ آیتاں بھی پڑھاں گا روایتاں بھی پڑھاں گا تاکہ اسی اپنا حساب لائیے کہ اللہ تعالیٰ سانو قرآن وچ فرما رہا ہے کہ اپنے اللہ کولوں انج ڈرو جویں اللہ کولوں ڈرن دا حق ہے اج لوگاں دا ڈر میرے دل وچ بہت ہے میں کسے بندے دے سامنے گناہ کرن تو شرم محسوس کرنا میں لوگاں دے سامنے اعلانیہ گناہ کرن تو ڈرنا کیونکہ لوگ مینوں معاشرے وچ بدنام کر دین گے میں ذلیل ہو جاواں گا یہ لوگاں دی نظر وچ میری عزت میرا وقار میرا منصب نہیں رہے گا تو کیا کدی اساں اے وی خیال کیتا ہے کہ لوگ اگر ویکھن گے انہاں دے نظراں وچ تے میری عزت گھٹ ہوندی ہے تے مینوں بڑا ڈر ہے کہ عزت گھٹ نہ جائے تے جس خالق نے مینوں پیدا کیتا ہے جس رب نے پیدا فرمایا ہے قیامت والے دن میں اس رب دے سامنے بھی جا کے کھڑیاں ہونا ہے تو اس رب دے سامنے کیا میں کھڑا ہون دے قابل ہاں کیا میرے دل وچ کدی اے خیال آیا ہے کہ یار لوگ تے نہیں ویکھ رہے لیکن جتھے کوئی نہیں ویکھ سکدا خدا اوتھے بھی ویکھ سکدا ہے انہو علیم بذات الصدور او تے سینے دیاں گلاں نوں بھی جاندا ہے انسان دے ذہن وچ کی چلدا پیا اللہ اس نوں بھی جاندا ہے تو کیا میرے دل وچ کدی خیال آیا کہ میں لوکاں دے ڈر تو گناہ چھڈنا وا لیکن کدی خدا دے ڈر دی وجہ تو بھی میں گناہ چھڈیا حضرات زوکار میرے آقا علیہ السلام دے غلاموں رب کائنات نے قرآن وچ فرمایا پارہ نمبر 28 سورۃ الحشر دا آخری رکوع اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد فرمایا اے ایمان والو اللہ سے ڈرو اور ہر جان دیکھے قرآن ہے ہر جان دیکھے اس نے کل کے لیے کیا بھیجا ہے واتقوا اللہ اور اللہ سے ڈرو ان اللہ خبیر بما تعملون بے شک اللہ تمہارے تمام عملوں سے خبردار ہے جو تسی کر دیو اللہ جاندا ہے ہر انسان نو کل دی فکر ہے مینوں فکر ہے تانوں فکر ہے کوئی نوجوان ہے تے اونوں فکر ہے میرا کل چنگا ہونا چاہیے کل میرا اج نالوں بہتر ہونا چاہیے مالی اعتبار نال میں اج تو کل نو بہتر بننا چاہنا وا ہر بندے نو اے لالچ فطری طور تے چیز پائی جاندی ہے کہ اج نالوں میرا کل بہتر ہوے اور ہر بندہ دن رات لگا ہے کادے واسطے کل بہتر ہو جائے آن والا ویلا بہتر ہو جائے تو اللہ نے قرآن وچ فرمایا اے بندے اللہ کو ڈر اور ایک کل دے بارے خیال کرنا ہے اس کل دے بارے اگے کی پیا بھیجنا ہے جس کل تو بعد کوئی کل نہیں آوے گی اور قیامت والا دن جڑا کل آ رہا ہے جلد آ رہا ہے فرمایا اس کل دے بارے اگے کی بھیجے آئی تو حضرات زوکار اس نو غور کرنا چاہیے جویں اسی دنیا دے کل نو بہتر بنان دی کوشش کرنے ہاں اللہ تبارک و تعالی فرمایا کہ اے بندے اپنے آخرت دے کل نو بھی بہتر بنان دی کوشش کریا کر اپنے رب نو بھی یاد کریا کر اللہ تیرے اعمال ویکھ رہا ہے لہذا اپنے اعمال نو چنگا کر اپنے عمل چنگے کریا کر میرے آقا علیہ السلام دے غلاموں اللہ تبارک و تعالی دا ڈر اپنے دل وچ پیدا کرو فرمایا انج ڈرو اللہ کولو جویں اللہ کولو ڈرن دا حق ہے حضرت سیدنا عمر بن خطاب فاروق اعظم سارے آکھو رضی اللہ تعالی عنہ
میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سسر میرے آقا دا یار مراد مصطفیٰ اور مرید مصطفیٰ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دا دور حکومت ہے، دور خلافت ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے وصال تو بعد حضرت عمر دوسرے خلیفہ مسلمانہ دے بنے۔ جدوں آپ دا دور خلافت سی تے بڑا پاک دور سی حضرت عمر دا دور بھی۔ حضرات ذوالفقار عدل اور انصاف 22 لاکھ مربع میل دے اوتے آپ دی حکومت سی، اور جتنے رقبے دے اوتے آپ دی حکومت سی حضرت عمر دا ایڈا عدل تے انصاف سی، فرمایا کہ اگر عمر دے دور حکومت وچ جنی میری سلطنت 22 لاکھ مربع میل، فرمایا اے دے وچ اگر دریا دے کنارے کوئی بکری بھی پیاسی مر گئی تے قیامت والے دن عمر او دا بھی جواب دے ہوے گا۔ ایتھے بندے بھوکے مر رہے نے لیکن پتہ ہی کوئی نہیں، حکمرانی دا شوق ہے حضرات ذوالفقار، لیکن جو اسلام اور اسلامی حکمران ساڑے گزرے انہاں دا کردار حکمرانہ وچ نہیں رہا۔ او ایسے حکمران ساڑے مسلمانہ دے عمر فاروق فرما رہے کہ 22 لاکھ مربع میل ہے، کوئی سائنسی دور نہیں، لیکن عدل تے انصاف ایسا قائم کیتا، قرآن تے حدیث دے اصولاں نو ایسا قائم کیتا، فرمایا کہ دریا دے کنارے اگر بکری بھی پیاسی مری تو عمر کو پوچھا جائے گا۔ ایسا ساڑے حکمران جڑے اپنی رعایا دا خیال رکھن والے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی عادت سی، حالانکہ آپ ایڈے وڈے خلیفہ سن، آپ دا اتنا منصب تے رتبہ تے جاہ و جلال، حضور فرماندے نے جتھوں عمر لنگے شیطان راہ بدل جاندا ہے، شیطان اس رستے تے نہیں ہوندا، ڈردا عمر دے سائے کولوں بھی، اودوں بھی ڈردا سی تے اج بھی ڈردا ہے۔ او شیطان پاویں مردود ابلیس ہوئے تے پاویں بندیاں وچوں شیطان ہوئے، عمر دے نا تو اج بھی دوڑ دے رہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ رات دے ویلے اپنے علاقے دا نا سیر کردے سن، علاقے دے وچ بازاراں دے وچ گھومدے سن، اور آپ خود جاندے سن جائزہ لین واسطے۔ اللہ اکبر، ایسا حکمران خود پیدل چل کے بازاراں وچ جاندے نے، میں ویکھاں کوئی کار ایسا تے نہیں جڑا مجبور ہوئے، کوئی کار ایسا تے نہیں جس کار دے وچ کوئی پریشان ہوئے تو عمر نو پتہ نہ ہوئے۔ آپ جائزہ لین واسطے نقاب کر کے نکل دینے کہ عمر نو کوئی پہچانے نہ کہ وقت دا امیر المؤمنین جا رہے ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بازار دے وچ گزر رہے، آپ دے کان وچ نا ایک کار دے کولوں دی گزرے تے آواز آئی، ایک ماں اپنی بیٹی نو کہہ رہی ہے، بیٹی دودھ دے وچ پانی پا لے، دودھ دے وچ پانی پا تاکہ تھوڑا جا زیادہ ہو جائے گا تو ویچ لانگے تو کچھ سانو پیسے زیادہ آ جان گے، دودھ دے وچ پانی پا۔ حضرات ذوالفقار، حضرت عمر فاروق کھلو گئے جدوں آپ نے اس مائی دی گل سنی تے ٹھہر گئے کہ بیٹی کی جواب دیندی ہے، ہن بیٹی بول کے کہن لگی، اللہ اکبر، ایسیاں تیاں ایسیاں بیٹیاں اللہ نے انہاں نو عطا کیتیاں۔ بیٹی بول کے کہن لگی کہ اماں حضرت عمر نو پتہ لگ گیا تے او ساڈے نال کی سلوک کرن گے؟ وقت دے امیر المؤمنین نے بڑے سخت نے، اسلام دے خلاف گل برداشت نہیں کر دے، دھوکا ہے، اگر میں دودھ دے وچ پانی پا کے بیچاں گی ملاوٹ ہے، اور نبی پاک فرماندے نے من غش فلیس منا، حضور دی حدیث ہے جن نے دھوکا کیتا ملاوٹ کیتی او ساڈے وچوں نہیں، او ساڈے وچوں نہیں، تو میں کیویں پانی ملا لواں؟ تے ماں بول کے کہن لگی، حضرت عمر سارے سن رہے نے، ماں بول کے کہن لگی تیے عمر کیڑا ایتھے سانو پیا ویکھدا ہے، عمر کیڑا ایتھے موجود ہے جڑا عمر نے سانو ویکھ کے تے پھڑ لینا ہے؟ تے تی نے جڑا جواب دیتا جھنجوڑ کے رکھ دیندا ہے۔ تی بول کے کہن لگی، اماں اگر عمر نہیں پیا ویکھدا تے پھر کی ہویا؟ اے عمر دا رب تے پیا ویکھدا ہے۔ جڈا وڈا جملہ تسی سبحان اللہ نہیں بولی، ایمان ویکھو اس بچی دا، اس بیٹی دا ایمان ویکھو، کہن لگی اگر عمر نہیں ویکھدا پیا تو پھر کی ہویا ہے؟ عمر دا رب تے پیا ویکھدا ہے نا۔ حضرت عمر فاروق نے جدوں یہ گل سنی تے حضرت عمر فاروق دے رونگٹے کھڑے ہو گئے، ایسا خوف خدا رکھن والی بچی۔ حضرت عمر جلدی روندے گھر آئے، جدوں دن چڑھیا نا اپنی بیوی نو بھیجیا کہ جا فلاں گھر دے وچ آپ نے اس گھر دا جڑا نقشہ ہے اونوں یاد کر
لیا ਉਹਦੀ ਲੋਕੇਸ਼ਨ ਨੂੰ ਯਾਦ ਕੀਤਾ حضرت عمر فاروق نے فرمایا فلاں گھر دے وچ جائی اس گھر دے وچ جڑی بچی ہے اس بچی دا رشتہ عمر اپنے پتر نال کرنا چاہتا ہے اس بچی دا رشتہ میں اپنے پتر دے نال عاصم بن عمر دے نال کرنا ہے اور حضرات ذوالفقار وقت دے امیر المؤمنین نے اس بچی دی اس نیکی نو ویکھیا او خوف خدا تے اللہ دے ڈر نو ویکھیا اپنے پتر دا رشتہ آپ بھیجیا حضرت عمر نے اور اس بچی دے نال نکاح ہویا حضرت عمر فاروق دے پتر دا نکاح اس بچی نال ہویا ہن اس بچی دی نسل وچوں جدوں ماواں انجدیاں ہون تے پتر کنجدے ہوندے نے اللہ نے ایک اور نسل وچ پتر دیتا جدا نام بنیا حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ اے عمر بن عبدالعزیز او حکمران ہے جدے بارے انگریز کہندے نے کہ اے دوسرا عمر ہے ایسا عدل والا حکمران عمر بن عبدالعزیز آیا حضرت عمر تو بعد جن نے اوہی دور یاد کروا دیتا جو حضرت عمر دا دور ہوندا سی تو حضرات ذوالفقار حضرت عمر فاروق نے جدوں اس بچی دا نکاح اپنے بیٹے نہ کروایا نا تے آپ جدوں بھی سویرے اٹھدے ہوندے سن تے حضرت عمر فاروق نے اپنی اس بیٹی نو اے آکھیا اپنی بہو نو آکھیا کہ جدوں میں صبح اٹھا نا تے میں اپنے منصب تے اپنے تخت تے بیان لگا منبر تے بیان لگا اوتھے جان تو پہلے تو ایہو جملہ بولنا کرنا ہے جیڑا جملہ اپنے گھر وچ بولیا سی عمر نہیں پیا ویکھدا پر عمر دا رب تے پیا ویکھدا ہے حضرات ذوالفقار جدوں بھی حضرت عمر نے جان لگنا اس بچی نے ایک گل کرنی تے حضرت عمر فاروق دی اکھاں وچ اتھرو آ جانے فرمایا کہ جدوں میں تیرا جملہ سننا میں تے عمر دا ایمان تازہ ہو جاندا ہے کوئی نہیں پیا ویکھدا رب پیا ویکھدا ہے اج اسی جانے ہاں دکاناں دے اوتے بینک دے اندر جانے ہاں نادرا دفتر کتے بھی دکان تے چلے جاؤ بازار چلے جاؤ تے باہر موٹا سارا لکھیا ہوندا ہے احتیاط کریں کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے توجہ ہے احتیاط کریں کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے ہر بندہ الرٹ ہو جاندا ہے یار میں کوئی انجدہ کام نہ کرا کہ میری تصویر کیمرے وچ آ جائے کیمرہ مینوں ویکھدا پیا ہے حضرات ذوالفقار جے اس کیمرے دا ڈر ہے تے ذرا ویکھو تے صحیح نا قرآن فرما رہا ہے کہ اللہ ہر ویلے تانوں ویکھدا پیا ہے اور فرمایا یعلمون ما تفعلون کرامن کاتبین یعلمون ما تفعلون فرمایا اللہ بھی ویکھ رہا ہے تے اللہ نے دو فرشتے ہر انسان دے نال پیدا کیتے ہوندے نے جدوں بچہ پیدا ہوندا فرشتے بھی نال ہی وہ ایک سجے موڈے تے ایک کھبے موڈے تے پیدا ہون تو لے کے مرن تک دو فرشتے نال ہی رہنے نے کتے جدا نہیں ہو سکدے حضرات ذوالفقار ایک نیکیاں لکھ رہا ہے ایک بدیاں لکھ رہا ہے فرمایا ایو کردے نے جو اللہ حکم دیندا ہے اے ویکھ رہے نے ہر ویلے یہ کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے اے فرشتیاں دی اکھ تانوں ویکھ رہی ہے لکھیا جا رہا تواڈے نامہ اعمال دے اندر اور اللہ فرماندا جدوں قیامت والا دن ہونا ہے تو اللہ پاک نے فرمانا ہے اقرأ کتابک 15واں پارہ ہے سورہ بنی اسرائیل اور سورہ بنی اسرائیل دا دوسرا رکوع 15ویں سپارے دا دوسرا رکوع اس دے وچ اللہ نے فرمایا غور کرو اج میرا کوئی گناہ ہوئے تواڈا کوئی گناہ ایسا ہوئے میرا دل نہیں کردا تواڈا دل نہیں کردا کہ میرا ایک گناہ ایسا ہے لوکاں دے سامنے نہیں ہونا چاہیے ورنہ میں ذلیل ہو جاواں گا میں اکھ چکن دے قابل نہیں رہواں گا اپنے معاشرے دے اندر اگر میرے اس گناہ دے بارے پتہ لگ گیا اے یا مینوں پتہ یا میرے رب نوں پتہ ہے لوکاں نوں پتہ نہیں لگنا چاہیے میں اس چیز نو پسند نہیں کردا کہ میرے اس گناہ دے بارے لوکاں نو پتہ لگے میں چھپ کے کی پیا کرنا اج میرا اے دل نہیں کردا کہ چند لوکاں دے سامنے میرا گناہ ظاہر ہوے میں شرم نہ ڈوب کے مر جاواں گا حضرات ذوالفقار جدوں قیامت والا دن ہونا ہے نا اللہ پاک قرآن وچ فرماندا ہے کہ جدوں حضرت آدم علیہ السلام تو لے کے تے قیامت تک دی مخلوق جننے انسان آئے تے جننے ہون گے اس سارے جمع ہونے نے میدان معاشر دے اندر اور ایک ایک بندے نو حساب واسطے بلایا جانا ہے جدوں واری ہونی ہے نا کسے بندے دی اللہ پاک نے منوں بھی تے تانوں بھی بلا کے میزان عمل تے آکھنا ہے اقرأ کتابک اللہ فرمانا ہے پڑھ اپنی کتاب پڑھ بچپن تو لے کے بڑھاپے تک جو جو تو عمل کیتا ہے سارا اللہ نے لکھ دیتا ہے پڑھ سوچو کیا میں تے تسی پڑھ سکاں گے میرے جو اعمال نے جو تسی
तुसी करदे हो तन्हाई विच करने आ कि लोग ना वेखन क्या मैं अल्लाह दे सामने अपने नबी दे सामने हजरत आदम तो लेके मेरे आका तक सारे नबी भी मौजूद होंगे, अबू बकर भी मौजूद होंगे, उमर उस्मान अली भी मौजूद होंगे, क्या इन हस्तियां दे सामने मैं अपनी किताब पढ़ने दे काबिल है मां? और अल्लाह फरमांदा है कफा बिनफ्सिका यौमा अलैका हसीबा, फरमाया कि हर नफ्स नु ओही ओदा सिला दिता जाना है जो ओ दुनिया तो कमा के लेके आया है, ओही ओदे वास्ते काफी होवेगा। तो फिक्र आखिरत दे बारे जिवें अल्लाह ने सानू नमाज दा हुक्म दिता है, जिवें अल्लाह ज़कात अदा करन दा हुक्म दिता है, जिवें हज दा हुक्म दिता है, रोज़ियां दा हुक्म दिता है, इंज अल्लाह ने मुख्तलिफ जगह दे उत्ते बंदे नु बार-बार आख्या है ऐ बंदे अपनी आखिरत दे बारे गौर करया कर, अपनी कब्र दे बारे सोचया कर, हशर दे दिहाड़े दे बारे कदी-कदी सोचया कर कि मैं रब दे सामने जाके की जवाब देवांगा। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामो खलीफा हारून रशीद हुन जेड़ा अल्लाह कोल डरे, जेड़ा डरे, हजरत उमर ने किवें प्यार कीता उस बच्ची दे नाल, अपनी बहू बना लिया। खलीफा हारून रशीद नु कौन नहीं जानदा, बड़ा आदिल हुक्मरान सी, बड़ा नेक हुक्मरान सी खलीफा हारून रशीद, बड़ा रहम दिल सी। एक खलीफा बनया ना तो एक दिन अपनी बीवी जुबैदा खातून नु कहन लगा खलीफा हारून रशीद कि मैं जन्नती हां, मैं जन्नती हां। क्यों? दलील कहन लगा कि मेरे आका दा फरमान है जेड़ा हुक्मरान अदल करेगा, इंसाफ करेगा, अल्लाह ताला ओनु जन्नत अता फरमाएगा। तवज्जो है वे? अल्लाह उन्हें की अता करेगा? जन्नत अता फरमाएगा। खलीफा हारून रशीद कहने लगा कि मैं अल्हम्दुलिल्लाह अदल करना, इंसाफ करना, लिहाजा हुजूर दे फरमान दे मुताबिक मेरा यकीन है कि मैं जन्नती हां। हजरत ज़ुबैदा ज़ुबैदा खातून कहने लगियां कि ये तो बड़ा बड़ा इल्जाम होया, ना तो तुसी गैब दी खबर जानदे हो ते तुसी एडा बड़ा बुहतान और इल्जाम पे लांदे हो कि तुसी जन्नती हो, अपने आप दे विच राजी बैठे हो। खलीफा परेशान हो गया भी गल ते ठीक है, मैनू किवें पता लगेगा कि मैं वाकई जन्नती हां। हजरत ज़िवाकार जदों खलीफा परेशान होया ना ते वक्त दे इमाम बहुत बड़े आलिम दीन और मुजतहिद हजरत इमाम मुहम्मद रहमतुल्लाह तआला अलैह जो कि इमाम आज़म अबू हनीफा रहमतुल्लाह तआला अलैह दे शागिर्दां विच ने, हजरत इमाम मुहम्मद बिन हसन इन्हां दे कोल पैगाम भेजिया कि हुजूर ए मसला है ते ए दे बारे मैं अपना आप क्लियर करवाना चाहना वा कि मैं आख्या मैं जन्नती हां, मेरी बीवी ने आख्या कि तू इल्जाम पे लाना है, तेनू किवें पता कि अल्लाह तेनू जन्नत अता करेगा। हजरत इमाम मुहम्मद आए, आपने फरमाया खलीफा तेरे मसले दा हल लैवे, बस एक गल दा जवाब दे, अल्लाह दा खौफ कदी दिल च पैदा करके अल्लाह कोलों डरिया भी है? तवज्जो है वे? कदी तेरे दिल में कोई खौफ ऐसा पैदा होया होवे, ऐसा वक्त आया होवे कि तेरे रोंगटे तेरी अखां में अथरू आ गए होन अपने अमलां नू याद करके कि या अल्लाह की बनेगा क़यामत वाले दिन मेरा, तेरे दिल में अल्लाह दा डर पैदा होया होवे। खलीफा हारून रशीद कहन लगा कि अल्लाह कोलों ते मैं बड़ा डरना, अल्लाह दा खौफ ते बड़ा दिल च रखना वा। खलीफा हारून रशीद कहन लगा फिर खुश हो जा, मुस्कुरा के फरमाया कि तेरे वास्ते एक नहीं अल्लाह तेनू दो अता फरमाएगा। अल्लाह तेनू और फरमाया ये तो कुरान दी दलील है। अल्लाह पाक ने सूरह रहमान में इरशाद फरमाया वलिमन खाफा मकाम रब्बिही जन्नतान। अल्लाह कुरान में सूरह रहमान में फरमांदा है जो अल्लाह की बारगाह में खड़ा होने से डर जाए अल्लाह उसे दो जन्नतें अता फरमाएगा, एक जन्नत ओदे अमलां दी वजह तो, दूसरी जन्नत खौफे खुदा दी वजह तो। तो अल्लाह दा डर इंसान दे दिल विच होवे, अल्लाह उस बंदे नाल बड़ा राजी हुंदा है। बुखारी शरीफ, सही मुस्लिम शरीफ, मिशकात शरीफ दे विच भी इन्हां दोवां किताबां दे और दीगर किताबां दे हवाले दे नाल हदीस पाक मौजूद है। नबी पाक अलैहि सलाम ने फरमाया पिछलियां उम्मतां दे विच एक बंदा सी वडेरा हो गया, उम्र सारी गुनाहां विच गुजर गई। हुजूर
علیہ السلام فرماندے نے کہ جدوں دا آخری ویلا آیا نا انہوں پتہ لگ گیا کہ میں ہن بچنا نہیں انہیں اپنے پتراں نو اکٹھا کیتا آقا فرماندے نے او بندہ بول کے کہن لگا اپنے پتراں نو کہ پترو میرا آخری ویلا آ گیا ہے میں اے چاہنا وا کہ جدوں میں مر جاواں تو میری میت نو ساڑ دیا جائے اگ لگایا جائے اگ جلا کے جدوں میری میت دی میرے جسم دی سوا بن جائے راکھ بن جائے تو ادھی جڑی ہے سمندر وچ بہا دیویا جے ادھی جڑی ہے ہوا وچ خشکی وچ اڑا دیویا جے نبی پاک علیہ السلام فرماندے نے حدیث میرے آقا بیان فرما رہے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ او دے پتر بھی بڑے حیران ہوئے لیکن چونکہ باپ دی وصیت سی ان تواڈے ذہن سوال آوے گا کہ انہیں گل کیوں کیتی کیا او دا اللہ دی ذات تے یقین نہیں سی انہیں آکھیا کہ میرا رب مینوں جڑا ہے نا میرے کو سوال نہیں کر سکے گا جدوں میری سوا بن جانی ہے ادھی سمندر وچ بہ جانی ہے ادھی جڑی ہوائے جڑ جانی ہے تے میرا رب میرے کو سوال کیویں پوچھے گا لیکن انہوں علم نہیں سی نا کیوں کیونکہ علماء فرماندے نے او جس دور وچ بندہ پیدا ہویا سی نا زندگی گزار رہا سی اس دور وچ کوئی اللہ دا نبی نہیں سی آیا اس وقت نو دین فطرت آکھیا جاندا ہے لوگ پچھلے نبیاں دی شریعت دے تے عمل کردے آ رہے ہوندے نے اور بعض چیزاں دا لوکاں نو علم ہی نہیں ہوندا او لوگ بندہ اللہ نو مندا تے ہے سی لیکن اللہ دی ذات دے متعلق اے علم نہیں سی کہ میرا رب تے ایڈا کبیر ہے او چاہے تے جو جڑا بغیر کسی چیز تو انسان نو پیدا کر سکتا ہے پانی دے ایک قطرے تو پیدا فرما سکتا ہے او کیا دوبارہ مینوں پیدا نہیں کر سکے گا اے علم نہیں سی انہیں سمجھا کہ اللہ دی قدرت وچ میں معاذ اللہ نہیں آواں گا لہذا میری سوا بنا کے اڑا دیتی جائے تاکہ اللہ میرے کو سوال ہی نہ پوچھے نبی پاک فرماندے نے پترا نے انج کیتا جدوں او مریا اونوں ساڑیا او دی سوا بنی ادھی سمندر وچ بہائی ادھی ہوا وچ اڑا دیتی اللہ پاک نے سمندر نو حکم دیتا اے دی سوا نو اکٹھا کر ہوا نو حکم دیتا اکٹھا کر او جدوں اکٹھا ہویا اللہ نے کن فرمایا او دوبارہ بندہ بنیا رب کائنات نے فرمایا دس تے صحیح اے کام کیوں کیتا اے کام کیوں کیتا کیوں پتراں نو آکھیا کہ مینوں ساڑ دیا جے اور میری سوا بنا دیویا جے کہن لگیا یا اللہ اسے گل تو تے ڈرنا سا اسے گل تو ڈر دے آکھیا سی کہ جہو جے میرے عمل نے مینوں بڑا ڈر لگدا سی کہ میں جہو جی زندگی گزاری ہے اپنے رب دا سامنا کنج کراں گا رب دے سامنے کیویں کھڑواں گا یا اللہ تو پھر کھڑا کر لیا رب کائنات نے فرمایا سچ پیا کہنا ہے واقعی میرے کو ڈر کے کام کیتا ہی کہن لگا یا اللہ میں تیری ذات دی عزت دی قسم ہے میں تیرے کو ڈر کے گل کیتی سی کہ تیرا سامنا نہیں کر سکاں گا رب کائنات نے فرمایا میرا وعدہ ہے جو میرے کو ڈر جائے میں گناہ نہیں دیندا معاف فرما کے جنت عطا کر دیندا اللہ زندہ باد زندہ باد رب کائنات نے فرمایا کہ میرا وعدہ ہے تو حضرات ذوالفقار احادیث کو سن کے پتہ لگدا ہے کہ یار رب دا خوف تے ساڈے دل وچ ہونا چاہیے نا ایک قبر دا خوف تے ساڈے دل وچ ہوے تو انشاءاللہ اے خوف دل وچ ہویا تو اللہ تعالی ساڈے گناہ سارے معاف فرما دے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جیڑے بندے دے دل وچ اللہ دا خوف پیدا ہو جائے اللہ دا ڈر پیدا ہو جائے فرمایا اللہ اگلے پچھلے سارے گناہ دے معاف فرما دیندا ہے اللہ گناہ معاف فرما دیندا ہے حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام دے غلاموں اس واسطے اپنی قبر نو یاد کریا کرو حضرت سیدنا سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے اے انسان تو اس قبر نو کیویں بھول سکنا ہے یاد تے کر تیرے سامنے قبراں نکل دیاں نے تو اکھاں نال ویکھنا ہے کہ قبر دی جگہ صرف اینی ہے کہ اوتھے بندہ پاسا بھی نہیں پرت سکدا حضرات ذوالفقار بندہ اٹھ کے کھڑا نہیں ہو سکدا او اتنی تنگ قبر بنائی جاندی ہے کدی کدی اس قبر دے بارے سوچیا کر میں او بندہ ہاں جنوں 6 فٹ دے کھلے بیڈ دے اوتے بھی نیندر نہ ہوے اور مینوں بے چینی ہو جائے بے چینی شروع ہو جائے اور پکھا بند ہو جائے اے سی بند ہو جائے تے میرا گرمی دے نال دل کٹن لگ پوے تے کدی کدی اس قبر دی تنہائی دے بارے بھی سوچیا کر جتھے کوئی اے سی نہیں جتھے کوئی ہوادار کمرہ نہیں جتھے کوئی پنکھا نہیں اور کوئی لائٹ نہیں اور اوتھے تو بیڈ وانگو پاسا بھی نہیں پرت سکدا ایک جگہ تے رہنا
حضرت سلطان باہو نے قلم اٹھایا، آپ ارشاد فرماتے ہیں حسن کے تینوں دتا کیسے دلاسا عمر بندہ دی انجے جنہیں پانی بچے پپاسا سوری سانی بچے کسینا جتے پر تم سکتے پاسا مالک کا تھا لیکھا مگسی او ربی کٹنا باسا حضرات زوکار مالک تے تھو لکھا منگسی اور رتی کٹ نماسا ہو۔ قرآن مجید میں اللہ پاک نے فرمایا 16واں پارہ سورہ طٰہٰ، اللہ پاک فرماندہ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى۔ اللہ پاک نے فرمایا اے بندے ہم نے تجھے اس مٹی سے پیدا فرمایا، وفیہا نعیدکم پھر ہم اسی میں تجھے لوٹائیں گے، ومنہا نخرجکم تارتا اخرى اور پھر اسی سے تمہیں دوبارہ پیدا فرمائیں گے۔ قرآن دی آیت ہے جدو نبی پاک علیہ السلام نے یہ آیت سنائی نا کافرانو تو اس وقت مکے دے کافران دا عقیدہ نہیں سی کہ مرن تو بعد اسی پھر اٹھاں گے، پھر پیدا ہوواں گے، زندہ ہوواں گے۔ انہاں دا نظریہ ایسی کہ جیڑا بندہ ایک باری مر گیا ہے وہ دوبارہ کیویں زندہ ہو سکدا ہے۔ جدو انہاں دا خیال ہویا نا تو اللہ پاک نے فرمایا اے حبیب تسی فرما دیو، سورہ یاسین اللہ نے آکھیا قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم۔ فرمایا حبیب فرما دیو جویں اللہ نے پہلی باری پیدا کیتا ہے اے دوجی باری پیدا کیویں ہونا ہے؟ پہلی باری پیدا ہون تے غور کرو۔ اللہ پاک نے فرمایا لم یکن شیئا مذکورا، فرمایا تہاڈا تے نام و نشان ہی نہیں سی۔ اے بندے دا نام کدوں رکھیا جاندا ہے؟ جدوں بندہ دنیا تے ہوندا ہے بندے دی پہچان کدوں بندی ہے؟ بندے دا ذکر دنیا تے کدوں ہوندا ہے؟ جدوں بندہ دنیا تے آ جائے اللہ فرماندا تہاڈا تے نام ہی نہیں سی، تہاڈا تے ذکر ہی نہیں سی، تہاڈا کسے نوں پتہ ہی نہیں سی، لیکن رب نے پہلی باری تانوں پیدا کیتا۔ فرمایا بس ایہو ایمان تے عقیدہ رکھ لو جیڑا پہلی باری پیدا فرما سکدا ہے او دوجی باری بھی پیدا فرما سکدا ہے۔ اے مسلماناں دا عقیدہ ہے۔ حضرات زوکار ہن رب کائنات نے یہ نظام بنایا۔ اللہ پاک نے فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم، پہلا پارہ فرمایا تم کیسے اللہ کا انکار کرتے ہو حالانکہ تم مردہ تھے۔ فرمایا تسی ہے ہی نہیں سو۔ فرمایا ثم یحییکم، اللہ تانوں پیدا کیتا۔ یہ پہلے جڑا مردہ ہونا ہے اس نوں مراد ہے کہ تہاڈا نام ہی نہیں سی، تانوں اللہ پانی دے قطرے تو سمجھ لو عدم وچوں وجود چاہندا ہے، اور پھر اللہ تانوں زندگی دیتی۔ ثم یمیتکم، پھر اللہ تانوں مارے گا۔ ثم یحییکم ثم الیہ ترجعون، پھر اللہ تانوں زندہ کرے گا اور پھر تسی اللہ دی طرف لوٹا دیتے جاؤ گے، قیامت والے دن پھیرے جاؤ گے۔ تو حضرات زوکار اللہ نے واضح قرآن دی آیتاں دے کے تو انسان نو آخرت دے بارے تے قبر دے بارے دس دیتا ہے کہ اے او قبر ہے اور اے او آخرت ہے جدے بارے تو انکار کر سکدا ہی نہیں، جدے بارے تو انکار نہیں کر سکدا۔ میرے آقا علیہ السلام دے غلاموں حضور علیہ السلام کو سوال ہویا یا رسول اللہ جیڑا بندہ جنگ وچ ماریا جائے او تے شہید ہے،
لیکن ایک بندہ جنگ وچ قتل نہیں ہویا شہید نہیں ہویا لیکن وہ جانتا ہے کہ قیامت بندہ ہوئے گا جڑا روزانہ 20 مرتبہ یاد کرے گا اور نبی پاک نے فرمایا کہ جیڑا بندہ چھت دے تھلے آ کے مر جائے قدرتی آفت دے نال چھت گر جائے اور بندہ نیچے آ جائے فرمایا اے بھی شہید ہے نبی پاک نے فرمایا جڑا اگ دے وچ مر جائے اگ لگ جاندی ہے لوگ جل جاندے نے آقا فرمایا اے بھی شہید ہے اور نبی پاک نے فرمایا کہ جڑا پانی دے وچ ڈب کے مر جائے بخاری شریف دی حدیث ہے آقا علیہ السلام نے فرمایا وہ بھی شہید ہے جڑا پانی وچ ڈب کے مر جائے گا وہ حکمی شہید وچ آئے گا قیامت والے دن شہیداں دے نال اٹھایا جائے گا